ڈرامے بازی چلی کھڑی جیڑا بندہ صحابہ کرام دا دفاع کرے انہوں فوراً کہہ دیں نسبی. پہلیاں 2-3 صدیاں میں تے نسبی دا لفظ ہی کوئی نہیں سی. ایک شیعہ شاعر ہویا ہے حمیری، انہیں اس نو اپنے ایک شعر استعمال کیتا. ابن حجر اسقلانی اور دیگر ساڑھے بزرگاں پھر لکھیا کہ نسبی انہوں آدن جڑا دل وچ بغض علی رکھے، یعنی علی پاک دے نال بغض عداوت رکھے، وہ نسبی ہوندہ ہے. اساں اس دل تے کروڑ واری لعنت بھیجنے ہاں جے دے دل دے ایک حصے وچ بھی بغض علی ہوئے. اساں بغض علی رکھن والے دل کروڑ لعنت بھیجنے ہاں ساڈے دل دے ہر حصے وچ مصطفیٰ دی اہل بیت دی محبت رچی بسی ہوئی. ان ایک شاعر توڑا اگلے دن ایتھے بھی آیا ہے، وہ دا ایک شعر میں نے کسے بھیجیا ہے. حاکم آدن انہوں حاکم وہ آدھا ہے کہ کسے سننے ناسبی نو تے خارجی نو نہ صدے و ملاد وچ حسین نہیں کسے بندے دا خطاب ہونا چاہی دا. میں کہ اے دا معنی اے کہ اے آدھا پیا کسے سننی نو نہ صدے و ملاد وچ اے دے رنگے کسے کنجر دا خطاب ہونا چاہی دا. ہاں میں کہا جھوٹ تینوں میں نسبی دی تعریف پوچھ لما تیری 7 نسلہ نہیں کر سکتیاں. تیرے نزدیک نسبی ہوئے جڑا صحابہ دا دفاع کرے تو سنوئے الحمدللہ پیر میر علی شاہ تو لے کے ساڑھے تمام اکابر مصطفیٰ دے صحابہ دی محبت نو اپنا ایمان سمجھ دے آئین. اسا صحابہ دی عظمت نو بھی رکھنے ہاں، اہل بیت دی عظمت نو بھی مننے ہاں. جڑا انہاں دوواں تو انحراف ہوئے وہ تیرے رنگا یا رافضی ہوندہ ہے یا خارجی ہوندہ ہے، سنی نہیں ہو سکتا. سنی وہ ہوندہ ہے جدے دل صدیق بھی ہوئے مولا علی بھی ہوئے. انہیں ناندے نزدیک نسبی کیڑا ہے جڑا ابو طالب نو مسلمان نہ مننے وہ آدھے نے نسبی. تے ابو طالب نو مسلمان تا امام بخاری بھی نہیں مندہ، امام مسلم بھی نہیں مندہ، پیر میر علی شاہ نہیں مندہ، ابن حجر اسقلانی نہیں مندہ. 14 صدیاں دے امام تے امت خود مولا علی نہیں مندے. تے پھر دا مطلب ہے نعوذ باللہ اس لانتی دے فتوے دی ذات دے تو سارے امام آ گئے. تے آپ ہون حسینی بنیا کھڑا ہے تے 20,000 لے کے آیا ایتھے. یہ جے حسینی تا لاکھ دی لعنت جڑا 20,000 تو گھٹ حسین دا تعریف نہ کرے. چوڑیا حسینی ہے تو وکاؤ تعریف مصطفیٰ اتے پیسے موک کے آمن آلا حسینی نہیں کاروباری گوئیے راکیے انہوں صدر آلے بھی جاہل او آمن آلا بھی جاہل. حسینی وہ ہوندہ ہے جڑا حسین دی تعریف کسے لالچ نہیں کردا، وہ بندیاں دی جیب تے نظر نہیں رکھدا. وہی ہو یاد ہے جے دی تعریف پہ کرنا وہ اپنے خزانے جدے سی. انہوں حسینی یاد ہے. دعا کرو اللہ سونا ہدایت عطا فرمائے اس قوم نو اور دین دا عقیدہ دی سمجھ عطا فرمائے. انشاءاللہ اس سے موضوع اگلا حصہ اگلے جمعے تے زندگی وفا کیتی بیان کریں گے. آمین.